السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بھائی جان؟ ٹھیک ٹھاک بھائی جان، شکر ہے اللہ دا۔ بھائی آ تے۔ چوہدری کدھر گیا؟ چوہدری ایتھے گیا کم۔ اچھا۔ تے آ جاسی۔ تے سناؤ کیویں، خیری آئے نیں؟ یار، آئے ہن میرے بیلی۔ اچھا۔ جاندا گیا پیو مر۔ صحیح۔ اس رشتہ منگیا۔ اچھا۔ ہاں، چاچے کولوں۔ ٹھیک۔ تے او مر گیا۔ ہن او جیڑا بناونا چوہدری توں یار۔ کوئی مسئلہ نہیں آج۔ او کیڑا بھائی جان، کیویں مسئلہ رولا ہے، کیویں رشتہ ہے، کیا مسئلہ رولا ہے؟ یار رشتہ اک۔ اچھا۔ پیو انہاں دا گیا منگ۔ اک آہندا میں لینی ہے، دوآ آہندا میں لینی ہے۔ یار، تانوں گلا۔ او جیڑا بناونا ہے چوہدری۔ تے دو دو ہوئے نیں، اک دے مگر۔ ہاں، دوویں مگر ہن۔ دوویں اک مگر ہن۔ لیونی تاں اکے نوں ہے۔ میں لینی۔ میں گھسونا تے نہ مارنا، میں لینی ہے۔ پتہ ہی تے چپ کاٹی دی ہوئی، اگے موقع کھال مرنا ہے۔ طبیعت آ رہی ویکھ کے نا۔ جیویں اٹھ نوں بنیل پوائی۔ چلو چوہدری آ جاندا تے کر دینا۔ ہور سنا؟ بس ٹھیک۔ امان ہے؟ شکر اللہ۔ بڑے یار، خیر میں ہاتھ بچے ہوئے ہیں۔ آ چوہدری آ گیا ہے تے ٹھیک۔ اتاں اٹھ کھلو آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، خیر ہے؟ او چوہدری صاحب۔ بڑے خیر ہوندی، بڑے پاونا۔ ہاں۔ بہو، بہو جی، بہو۔ ہور چوہدری صاحب ٹھیک ہو؟ بس خیر ہے، ہاں۔ اے کیویں آ مر کے آیا بیٹھا؟ چوہدری صاحب، گل اے نا۔ ہاں۔ چھوہر ہے اک۔ اچھا۔ تے اے آئے ہیں دو دے مگر پئے ہوئے، اک آہندا میں لینی ہے، اک آہندا میں لینی ہے۔ اچھا۔ تے اے ہن تسی جیڑا بنو گل ہے رشتے دی تے بھائی کہیں نوں دیونی نہیں لائی۔ اے آئے بیٹھے جیڑا بنو۔ اے دوویں بھرا نیں، او وڈا تے نکا ای۔ اچھا۔ اے ہن بھائی، اے دا بھائی حق بندا ہے، گل تاں اے دس۔ وڈے دا بندا ہے۔ وڈے دی شادی پرمٹ کرا کے آیا۔ اے بیلی ہن میرے چوہدری، میں اسے گلوں لیاندے، میں کہیا چوہدری کول چلو۔ اچھا۔ چل کے اس نوں جیڑا بنینے آں، جیڑا اس کر چھڈیا۔ ہاں۔ گل مک جاندی۔ ہاں، آپاں اے کر لینے والا، اے کیڑی گل ہے؟ اے پتہ ہی پتہ۔ ہاں۔ توں تاں میرا بیلی آندا جاندا رہنا ہے، میں بس منشی دا پیا ہویا ہے۔ کیونکہ اگلا منشی کی ہویا چھٹی تے۔ تے اس توں وی پتہ ہے بھئی میں جیڑا نا منجھ پچھے نہیں گیا، تے جیڑا میں بننا نا، بندے آندے نے چوہدری میرے نال جاندا۔ بالکل۔ بن جاندا جی۔ تے اے جیڑا نہیں ہے جو لکھتا تے اکھ چپتی۔ میرا مطلب ہے کہ آخری تو رہے گا۔ اچھا، ہاں بھائی کاکا۔ توں تے اے، تسی بھرا نیں؟ ہاں جی۔ اچھا۔ او مینوں اک گل دس۔ سوال میرے تے توں جواب دے۔ کھڑا ہو جا۔ میں پہلے انہاں دی سوچ چا لاں۔ چا لا، چا لا۔ گل من کے۔ اچھا، گل ہے، سوال ہے۔ بھئی، چٹے چٹے۔ آنڈے اگر اوہنے، اج آنڈے نہیں ہوندے ککڑ دے، جس طریقے اوہنے ککڑی دے ہیٹھ رکھی تے۔ صحیح ہو گیا۔ اچھا، او توں مینوں اے دس بھئی او کی شے ہوندی؟ بڑے سیاݨ پاؤں نہ دسنا تو۔ اگر توں بجھ لویں نا، ہاں۔ تے جا، سارے آنڈے تیرے۔ پر اے تسلی نال توں دسنا کہ او کی شے ہوندی ہے۔ گنگلو۔ گنگلو۔ Very, very. سیاݨا ہے، سیاݨا ہے۔ اچھا، دوآ سوال۔ اگر اگ لگ جاوے دریا نوں، مچھیاں کدے جاندیاں؟ جھاڑیاں چھاڑیاں سن۔ بھائی، چل توں کھڑا ہو۔ میں کھڑا ہو جا۔ کھڑا بھائی۔ ہاں، دسو مینوں، سدھے ہوواں۔ توں اے دس، سوچ کے دسنا کہ سوال بڑا وی آئی پی دسنا۔ دسو، دسو۔ اوکھا جیہا سوال دسنا پیا۔ سوال اے سی بڑا اوکھا جواب ہے۔ تاں اپنے چک کے ٹوٹل کتے کتنے؟ اپنے چک؟ ہاں۔ 700۔ اگر 680 ہون، اوندے مڑ؟ جیہڑے دوئے 20 کتے اپنے ہن، ہاں۔ او دوئے چک کے وگ گئے ہوسن۔ جے 20 وادھو ہون، 720 ہو جاوے مڑ۔ دوئے چک والے اپنے چک کے چا جاسن کتے۔ نہ سمجھدار ہے۔ آرام، آرام۔ اچھا، اے تے توں کی لگدے نیں آپس وچ بھلا؟ اسیں؟ ہاں۔ پھپھی بھتریا۔ پھپھی بھتریا؟ ہاں۔ بھائی۔ ہور کوئی نویں تازی؟ نہیں، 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 اوہ پرانی ہے بھائی۔ باقی۔ اچھا، اتھوں ثابت ہویا بھئی جیڈا سیانا آئے نا۔ اوڈا آ وی اگوں۔ اوڈا سیانا اے وی ہے، لگ جا۔ ہاں، گل ہے۔ اچھا۔ مینوں اے دس چھورا، تیرے چاچے نے رشتہ دتا۔ ہاں۔ اوہ کتھے رہندا؟ ملتان۔ ملتان رہندا؟ ہاں، ملتان۔ اور منشی ہوئی۔ میں آیا چودھری صاحب جی ساڈے مگر مگر۔ ہاں، میں تینوں دساں، ملتان دا سون حلوہ اک نمبر ای۔ ہاں، بڑا ناں چلیا۔ ہاں، کیہہ بلے بلے، اے حافظ نے کدے کھادا ای؟ کوئی۔ ہاں، تینوں کتے لے جاندا، اے بڑا اک نمبر۔ چس، چس۔ آ جا، آ جا۔ ہاں، اے مشورہ کیتا نے، کوئی تانوں ہی دسیا۔ اچھا۔ اوہدے کول پانی ہوندا پیا۔ اچھا کاکا، تہاڈے چاچے دا قد کتنا؟ 6 فٹ۔ 6 فٹ؟ ہاں۔ او چودھری، تینوں کی ہویا ہے؟ او کی ہویا ای؟ اوئے، او گل ہے چھورا، میرے کول اک کوڈ ہوندا، ہوندا سی 6 فٹ قد دا۔ او مینوں آندے لے میری یاد آ گئی ہے۔ بڑا شودا، مینوں بڑا پیارا لگدا یار۔ اٹھی او یار، میں نے کہیں نہیں گل مینوں موندی چودھری آئی۔ جیڑا چنگا پیا بنے۔ کوئی بناونا۔ اوئے یار، بات تاں صحیح یار، بات تاں سنو۔ جیڑا تاں ہن مکا تھا، جیڑا تاں نیڑے آیا۔ اچھا، چلو آخری جیڑا دیکھ بڑے بڑے آن جیڑے بنے۔ جیڑا تاں، اچھا، ہن مینوں توں اے دس بھائی، او جیڑا چاچا تہاڈا، ہاں۔ او چوڑا کیڑا گندا، سندھی یا لاہوری؟ سندھی۔ سندھی؟ ہاں۔ دو جیباں ہوندیاں ہوندیاں چولے دی یا ہک ہوندی ہے؟ اوئے پیسے تن۔ تن؟ ہک آ، ہک دو لاہ والی۔ اچھا۔ جیویں پیسے لکاونے۔ اور آیا۔ آ جیڑا میرا بوجھا ہے، میرا چوڑا، اونوں ترے جیباں۔ ہاں، ہاں، ترے دو، ہاں، آ جا۔ اچھا۔ کیڑا او چاچا تہاڈا؟ ہاں۔ اوندے کول کتنیاں مجھیاں؟ پنج۔ تے گائیں کتنیاں ہن؟ ست۔ ست۔ ست؟ ہاں۔ بچے ہی دسی ہوندا تے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ گھڑی کیڑی ہتھ گندا؟ گھڑی پیتل دی۔ نہیں، کیسیو گندا کہ دوئی گندا؟ کیڑی گھڑی گندا؟ کیسیو گندا یا دوئی سٹیزن گندا، کیڑی گندا؟ کیسی؟ جیڑا تے مکا پیا، جیڑا تے لنگھ گیا نیڑے۔ پراں شراں۔ ایہہ گھڑی مینوں بڑی پسند ہے۔ جیڑا مکا کھا۔ گل تاں نیڑے لگی کھائی۔ گل نیڑے۔ اچھا۔ اے اینوں کی ہے؟ سر نوں نہیں کرے۔ او سر نوں پیڑ ہے سو۔ اچھا۔ اے جیڑا چاچا تہاڈا، او جتی کیڑی گندا؟ کھسا۔ کھسا، کھسا، کھسا کیڑے شہر دا؟ سوات دا۔ سوات دا؟ ہاں۔ لے بھائیا، اشورا، جیڑا مک گئے۔ ہاں جی، نیڑے لگ گئے۔ آ جا میری گل سن۔ آ جا، تے کرم دین کرمو۔ اے جیڑا نا کھسا سوات ہے، مینوں بہوں پسند۔ اے تے جدوں جاویے نا، اے توں اے مینوں یاد دیوانا ہے کھلے دا۔ ٹھیک ہے نا؟ تے آ جا۔ آ جا میرا۔ یار بھائی، جیڑا جیڑا نا نیڑے لگ گیا۔ جیڑا نیڑے لگ گیا، تہاڈا اللہ۔ اٹھیا، اٹھیا یار۔ او، کی ہویا نے بھائی چاچا چودھری؟ تیری مہربانی۔ جیڑا یار، چھڈو۔ کھلوتا یار۔ لڑے کھڑے نے۔ آ، ایندا منشی ہے، منہ ویکھے نا جویں دونچی ترٹی ہوئے، بھج آؤ۔ دور پھٹے لنگڑے آ، تاج دے آ۔ ودا لیا نے۔ او یار، جیڑا۔ اچھا، ہور کوئی جھیڑا میں تاں دسیا ہے۔ آپاں ایویں بھلے دے آئے۔ ٹھیک ہو گیا۔ تینوں دسیا نا، جھیڑے بھلن دی چس ایویں۔ ایویں ہوندی۔ تینوں دساں، وڈے وڈے جھیڑے آپاں اتنے بھن لیندے آں۔ تے تینوں پتہ ہے اللہ دی رحمان نال، کیونکہ جیڈا وڈا جھیڑا ہووے نا، میں تے اللہ گل۔ جی، جی۔ ہاں، اے اللہ دا دتا ہویا عقل ہے، ذہن ہے۔ تے تینوں پتہ ہے کہ میں بہت ذہین ہاں۔ تے جیڈے جھیڑے ہوون میں ایویں بھن دینا چکے۔ ہیں؟ تے اے ہور کوئی جھیڑا ہووے، چک کے کسے قسم دا جیڈا ہووے توں لے آونا، میں بیٹھا چودھری، ٹھیک ہے؟ ٹینشن نہ لو، میرے ہوندے۔ ہاں، ٹھیک ہے۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.